علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ایڈی ٹھلے بیٹھی ہو سی ایڈا لمبا سفر کر کے لاہوروں آئے ہیں، سلام دا جواب ذرا سنا دے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ تسی زیارت فرما رہے ہو میرے پیارے استاد محترم حضرت شیر ربانی قاری محمد آصف ربانی صاحب تشریف فرما رہے۔ میرے تو فوراً ہی بعد انشاءاللہ انہوں دا علی شان کتاب شروع ہونے والا ہے۔ احباب میں انہوں دے کتاب تو قبل بیدار کرنا چاہوں گا بڑی محبت دے نال چند جملے شان مصطفیٰ دے پیش کر کے تواڈے کول اجازت چاہوں گا۔ جنوں سونے نبی دے نال پیارے ذرا بلند آواز نہ کہو سبحان اللہ۔ ماشاءاللہ جے سارے نہیں بولے، باہر والے نہیں بولے، ذرا مل کے کہو سبحان اللہ۔ سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، جس دیا یونگیلا جس دیا یونگیلا چن آسمانی چیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا۔ اللہ سونا اللہ سونا اے کرم کماوے، تلونڈی والے ہو، اللہ سونا اے کرم کماوے، ساڈے خواب چمد نہیں آوے، ساڈے خواب چمد نہیں آوے، اکھیاں پکھیاں اکھیاں پکھیاں اکھیاں پکھیاں سونے دی تصویر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، جس دیا یونگیلا جس دیا یونگیلا چن آسمانی چیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، اس مکھڑے نو جو تک لیندا انہوں اپنا ہوش نہ رہندا، اس مکھڑے نو جو تک لیندا انہوں اپنا ہوش نہ رہندا، نہیں کوئی ریسا نہیں کوئی ریسا شیما دے ویر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے مل کے کہو پیر دیا، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیا، اوندا مکہ شہر پیارا اوندا مکہ شہر پیارا، اوندا طیبہ اکھیاں دا تارا، اوندا طیبہ اکھیاں دا تارا، اور کیا باتاں نے کیا باتاں نے زمزم دی تاثیر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں، جس دیا یونگیلا جس دیا یونگیلا چن آسمانی چیر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں، سونیا سونیا زلفاں نے میرے پیر دیاں۔
انتظار کی گھڑیاں ختم ہوئی